بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا موت نے بگہاڑا تے شیران ماریا موت نے بگہاڑا تے شیران ماریا تمہیں اوتھے آن رکھی بھائیو پیاریا مارے نہ چھاڑ تیرے تائیں سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور بابرکت کتاب مبین دے اندروں جس مقام علی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے
پہلے اس مقام دی پہچان فرما لینا، اللہ دے قرآن دا تیسرا، اللہ دے قرآن دا چوتھا سپارہ، سورت دا نام سورت آل عمران، سپارے دا رکوع 19واں، سورت دا رکوع 10واں۔ اللہ نے اس مقام اندر فکر موت، فکر آخرت دا تذکرہ کیتا ہے۔ میں موقع دی مناسبت نال میری جماعت دے بڑے پیارے خطیب، بڑے ہی اچھے خطیب حضرت مولانا اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ، جو کہ پچھلے جمعے والے دن اللہ نو پیارے ہو چکے نے، اس حوالے نال چند باتاں فکر موت، فکر آخرت دے حوالے نال کر کے اجازت چاہاں گا۔ بھیا ڈبل آواز بند کرو، ڈبل آواز بند کرو۔ جیڑا بھی انسان اس دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن جانا ہی جانا ہے، او چاہے پیرے جا فقیرے ولیے بادشاہے، ہر انسان اس دنیا تو ایک نہ ایک دن جانا ہی جانا ہے، کیونکہ اللہ اعلان کر رہے نے، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ اعلان کر رہے نے، اے دنیا کا نادیو لوگو، جیڑا انسان بھی اس دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن جانا ہی جانا ہے، انہیں موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، انہیں اس دنیا تو جانا ہی جانا ہے۔ پروانے ہو قرآن دے ہو جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے دنیا کائنات دیو لوگو، اور لذت نو توڑ دینے والی چیز موت انو کسرت نال یاد کریا کرو، توڑی خواہشات نو، توڑی آرزو تمنا نو توڑ دینے والی چیز موت انو کسرت نال یاد کریا کرو۔ میں تیری ملاقات نال ابتدا دے اندر ایک نبی نال کروا دیواں، فکر موت فکر آخرت دے حوالے نال اللہ دے بڑے پیارے نبی نے، بڑے اچھے نبی نے، انہاں دا نام حضرت موسیٰ علیہ السلام پروانے ہو قرآن دے ہو دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے، اس فقیر دیاں گلاں جیڑی موت نو تو پلا چھڑے آئے، تو موت نو بالکل یاد نہیں کیتا، دنیا مگر دوڑ رہے آئے، تو دنیا دے مگر نس رہے آئے، تو دنیا نو کمانا چاہنا ہے، دنیا ایک کھیل تماشا ہے، اے دنیا تیرا تے میرا ایک امتحان ہے، تسی کہو گے کس طرح
ایک بچہ سکول اندر جاندا ہے اوتھے پڑھدا ہے بعد اندر اوندا امتحان ہوندا ہے اپنے والدین کولوں دعاواں کرواندا ہے رشتہ دار کولوں دعاواں کرواندا ہے اپنی برادری والیاں کولوں دعاواں کرواندا ہے اپنی مسجد خطیب امام کولوں دعا کرواندہ ہے جناب میرا امتحان آ چکے آئے تو دنیا دے امتحانہ دیاں گلاں کرنے اے فقیر تینو دسنا چاہندہ ہے اے دنیا ایک کھیل تماشا ہے اے دنیا مگر نہ دوڑ اگر تیاری کرنے ہو آخرت دے امتحان دی تیاری کرنا جتھے ہر کوئی پریشان ہوئے گا ہر کوئی انسان پریشان ہوئے گا او سردار جا پیر فقیر در در دا منگتا ہے او بھی پریشان ہوئے گا آنا تے موت کسے نو چھوڑ دی نہیں جے اللہ دے بڑے پیارے نبی نے بخاری تے مسلم شریف اندر حدیث آن دیئے انہا دونوں متفقن علیہ کے آ جاندہ ہے میں کیڑی گل کرانگا جا رب دے قرآن چو کرانگا جا مدینے والے مصطفیٰ دے فرمان چو کرانگا کیونکہ میرے مسلک دا دستور تے منشور جا رب دا قرآن نے جا نبی دا فرمان نے اللہ دے بڑے پیارے نبی نے کی نام ہے حضرت موسیٰ علیہ السلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگہ دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ حضرت موسیٰ علیہ السلام کھلنا ملک الموت فرشتہ آندے جناب اسرائیل علیہ السلام آندے نے انسانی شکل اندر آندے نے جناب موسیٰ علیہ السلام نو گیندے نے جناب موسیٰ علیہ السلام جی میں تھوڑی روح قبض کرنا چاہنا تے جناب موسیٰ علیہ السلام نال گسے اندر آ جاندے نے اس طرح تماچا مارے ہیں اندھی آنکھ بار آ گئی ہے فرشتہ واپس چلا گیا ہے اللہ نو جا کے گیند ہے اے اللہ تو میں نو ایسے انسان کو بھیجے ہے جیڑا موت نو پسند ہی نہیں کردا سی توڑا بھی سارے آندہ اے کوئی سوال ہے کہ نبی موسیٰ علیہ السلام نو موت نال پیار نہیں سی کہ آنانو نہیں پتا سی مر جانے نبی موسیٰ علیہ السلام نو پتا سی ایک نہ ایک دن مر جانے ایک نہ ایک دن اس دنیا تو چلا جانے حضرت موسیٰ علیہ السلام نے اس واسطے تماچا مارے آسی انسانی شکل اندر آیا سی انہوں نے سمجھیا میں نو کوئی مزاق کر رہے ہیں کوئی ویسے کہہ رہے ہیں آسمان تو آواز آندی ہے اے میرے فرشتے واپس چلا جا نبی موسیٰ علیہ السلام نو کہہ دے جا کے اس طرح بیل دے اپنا ہاتھ رکھنا بیل جنو اپا بچہ کے نیا قربانی تے تسی بچے ذبح کیتے نے اللہ نے کہ آئے میرے ملک الموت فرشتے نبی موسیٰ علیہ السلام نو جا کے کہہ دے اس طرح بیل تے اپنا ہاتھ رکھ دین ہاتھ دے تھلے کنے بال آنگے ایک بال دے بدلے ایک سال وعدہ دیتا جائے گا تے نبی موسیٰ علیہ السلام سوال کر دینے اس تو بعد کی ہوئے گا تے
جناب اسرائیل علیہ السلام آندے نے اے نبی موسیٰ جی پھر بھی تونوں موت آ کے رہ گئی تسی ایک نہ ایک دن موت دا ذائقہ چکھے ہی رہنا ہے ایک نہ ایک دن تسی موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے تے نبی موسیٰ علیہ السلام نے کہا اے آسمان نو بنان والے اللہ زمین دا نظام چلان والے اللہ میں نبی موسیٰ تیار ہوں نہیں موت جانا ہر انسان نے چلا جانا ہے کسے بھی ایتھے نہیں رہنا او کنہ بیلیاں تے تو ایمان کرنا ہے کنہ تے غرور کرنا ہے اینا بھی نہیں رہنا تیرے بیلیاں سجنا یارانے بھی تینو چھڑ جانا ہے او میرے بھائی میرے برادر آنا ذرا اینا بیلیاں دوستان یارانے تینو چھڑ جانا ہے اللہ اپنے قرآن اندر کہہ رہے ہیں کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور اللہ فرماندے نے دنیا کائنات دیو لوگو ہر شے نے فنا ہو جانا ہے ہر شے نے موت دا ذائقہ چکھنا ہے وہ چاہے پیرے جا فقیرے ایم پی اے آجا ایم این اے او پینڈ دا چیئرمین جاؤ جرنل کونسلرے اپنے آپنو دولت مند کہن والا اپنے آپنو چودری تے سردار صدان والا انہیں بھی اس دنیا تے نہیں رہنا اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرمان دے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر شے نے فنا ہو جانا ہے ہر شے نے ٹہ جانا ہے او کنا کوٹھیاں محلاں تے اینا بنگڑا اینا بنگلیاں تے ناز کرنا ہے اینا بھی ختم ہو جانا ہے اس دنیا تے ہمیشہ رہنا ہے وَذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ دی ذات نے ہمیشہ رہنا ہے ہر انسان نے ختم ہو جانا ہے تو آج بیلیاں تے مان کرنا ہے اینا تے غرور کرنا ہے اینا تے تکبر کرنا ہے تیری لڑائی ہو جاندی ہے تینو بیلی یاد آ جاندے نے اور تینو یار یاد آ جاندے نے کنہ دے مگر لگ کے اس قرآن و حدیث نو چھڑ بیٹھے جنہ یاراں تے بیلیاں دے مگر لگ کے اوے موت نو پلا چھڑے آئی کل قیامت دا دن ہوئے گا اینا بیلیاں بھی تیرے کام نہیں آنا جدوں تو ایک لاش بن جائے گا جدوں سبھی کر اندر تیرا اعلان ہو جائے گا یار تے بیلی بھی تینو چھڑ یا جان گے تیرے سارے دوست تینو چھڑ جان گے کر کر وچ بہ کے تیرے تذکرے ہونگے کر کر وچ بہ کے تیریاں گلاں تے باتاں ہونگیاں او یار بیلی کہنگے ساڈا یار تے بیلی دنیا تو چلا گیا ہے ساڈے نال ٹرن والا پیار کرن والا کٹھے بہ کے کھانا کھان والے اج قبر اندر چلا گیا ہے اس واسطے کسے نے کہا ہے دشمن بھی مر جائے تے خوشی
نہ کرے کرو اینا یاراں تے بیلیاں بھی مر جانا ہے اینا دوستاں بھی مر جانا ہے کسے صاحب دل نے تینوں تے میں نو سمجھان واسطے کے ہے بیلی بیلی ہر کوئی آنکھے تے ممی آنکھاں بیلی مئی مار والے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جائیں بیلی بیلی ہر کوئی آنکھے تے ممی آنکھاں بیلی اس والے دا کوئی نہیں بیلی اس والے دا کوئی نہیں بیلی جد جان جا سے اکیلی دشمن مرے خوشی نہ کریے دشمن مرے خوشی نہ کریے سجنا بھی مر جانا دیگر دے دن گیا محمد ہڈکن نو ڈوب جانا دکھیے دی گل دکھیا جانے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبران وہ سجن جنان دے وہ پتر جنان دے وہ ماپے جنان دے موت نے مارے یارو تک تک روندے قبران پتر جنان دے موت نے مار ماپیو پتر جنان دے موت نے مارے وہ اپنے جنان دے موت نے مارے رشتہ دار جنان دے موت نے مارے یارو تک تک روندے قبران بس کرو نہ روئے اکھیو بس کرو نہ روئے اکھیو تے کچھ نہیں لبدا رویا جیندے آندے دکھ مک دے نہیں تے مک جاندے نے مویا کوئی دشمن مر جائے خوشی نہ کرے کر اینا تیرے یاراں تے بیلیاں میں ایک دن چلا جانا ہے موت والا فیصلہ برحق فیصلہ موت آ کے ہی رہنی ہے موت انہوں بھی نہیں چھڑ دی جنہاں نے موت نو پلا چھڑے ہے موت انہوں بھی آ کے رہن دیئے جیڑے موت نو یاد بھی نہیں کر دے جیڑے اے بھی آندے نے موت نہیں آنی موت انہوں بھی آ جاندی ہے ہر انسان نے ایک نہ ایک دن اس دنیا تو چلا جانا ہے اجے کال دیاں گلاں نے میرا احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نظر نہیں آندے اجے کال دیاں گلاں نے میرا قید حبیب الرحمن یزدانی نظر نہیں آندے اجے کال دیاں گلاں نے شیخ القرآن محمد حسین شیخ بوری نظر نہیں آندے اجے کال دیاں گلاں نے عبداللہ شیخ بوری نظر نہیں آندے او یارو اجے کال دیاں گلاں نے پچھلے جمعے دیاں گلاں نے میری جماعت دا ہیرا میری جماعت دا شہزادہ حافظ اقبال قصوری صاحب
رحمت اللہ علیہ آج نظر نہیں آندے او اقبال قصوری صاحب رحمت اللہ علیہ آج تو 15 دن پہلا لوگ کہہ رہے سی حافظ اقبال قصوری صاحب حافظہ اللہ تعالی آؤ انہاں دی زیارت کر کے آئے آؤ انہاں نو مل کے آئے آج لوگ کی کہندے نے ہر مسجد اندر ہر میٹنگ اندر انہاں دی گل ہوندی ہے انہاں واسطے دعا کرو اللہ نو پیارے ہو گئے نے او میری جماعت دا شہزادہ خطیب سی جدو اقبال صاحب نے قرآن پڑھنا اور لوگاں دے سینیاں چ ٹھنڈ پا دینی دل اپنی جگہ تے گردے اپنی جگہ تے پھپھرے اپنی جگہ تے جگر مسانہ اپنی جگہ تے جوڑ جوڑ اللہ نے ہنیرے وچ ٹھیک فٹ کیتا ہے ایک کوئی جذباتی بنوٹی گلا نے اللہ دے قرآن نے دسیا ہے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کدی مالک الملک نے اعلان کیتا اللہ کریم فرماندے نے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء کدی فرمایا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا میری تے تواڈی تخلیق دا ذکر کر کے اللہ پاک نے گالی مکا دیتی ہے فتبارک اللہ احسن الخالقین شہزادہ خطیب سی جدو اقبال صاحب نے قرآن پڑھنا اور لوگاں دے سینیاں چ ٹھنڈ پا دینی جدو قرآن پڑھنا لوگاں دے سینے منور کر دینے اور میری جماعت دا ہیرا سی جتھے ایک دفعہ اللہ نے موقع دے دیتا لوگ بار بار ترس دے سننا اسی حافظ صاحب کو لو قرآن سنیے اسی حافظ صاحب بولو قرآن دیاں ایتاں سنیے ایسی مٹھی آواز اللہ نے عطا کیتی سی موت نے انہاں نو بھی نہیں چھڈیا جماعت دے ایسے ہیرے ایسے میری جماعت دے ہیرے موت نے انہاں نو بھی نہیں چھڈیا وہ بھی اس دنیا تو چلے گئے نے موت اے نہیں دیکھ دی اقبال قصوری صاحب دے نال جماعت اندر رونقے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دینال جماعت اندر رونقے حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ دینال جماعت اندر رونقے موت اے نہیں دیکھ دیجے موت والا فیصلہ پر حق جے موت آکے رہنی جے جتھے مرضی لوگ لو جتھے مرضی چھپ جاؤ نبی آدم آئے اس دنیا تو چلے گئے نبی نوح آئے اس دنیا تو چلے گئے نبی شعیب آئے اس دنیا تو چلے گئے اور نبی یوسف علیہ السلام آئے وہ بھی اس دنیا تو چلے گئے جتنے بھی نبی آئے اس دنیا تو چلے گئے نبی موسیٰ علیہ السلام آئے وہ بھی اس دنیا تو چلے گئے نبی یونس علیہ السلام وہ بھی چلے گئے نبی لوط نبی نوح علیہ السلام بھی چلے گئے پروانے واؤ موک دی گل مکاواں گل کتھے جا کے مکنی دے امام الانبیاء صدر الوالد
کربلا تے شمس الزہا عالی قلبتہا تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بھی دنیا تے آئے تھے میرے آقا بھی چلے گئے جگان دے پیر دے رب دے حبیب جناب محمد جگان دے پیر علیہ السلام 13 یا 14 دن بیمار رہنے میرے آقا احد 70 شہیداں واسطے دعا کر کے واپس آ رہنے حدیث دے الفاظ نے میرے آقا نے اپنے متھا مبارک دے ایک کپڑا پہنے ریشمی قسم دا کپڑا ہے صحابہ بیان کرتے نے انہا کو گرم ہو گیا ہے کپڑا بھی انہا گرم ہے جگہ دے پیر علیہ السلام نو بڑا ہی بخارے آپ نا ماں جی عائشہ دے حجرے اندر چلے جاندے نے اور پروانےوں قرآن دے اب وفات النبی بہت لمبا عنوان ہے جگہ دے پیر علیہ السلام نا دن با دن بیمار ہوندے جاندے نے جگہ دے پیر علیہ السلام نا بیماری اندر مبتلا ہوندے جاندے نے تے بے باپ نو بیٹیاں نال بڑائی پیار ہویا کردہ ماپیاں نو بیٹیاں نال بڑائی پیار ہویا کردہ پر میں انہا ماپیاں نو ایک وانگا فکر آخرت دے حوالے نال سن لو اپنیاں بیٹیاں نو تسی جائیدادوں بھی محروم کر دیں دے جے تسی اپنے بیٹیاں دے نال ساری جائیداد لا دیں دے جے ویر ظالم بھی کہندے نی بین اگر تو میرے کل جائیداد منگنی ہے جائیداد لے لے آج تو بعد میرا دروازہ بند ہو گیا ہے آج تو بعد تو میرے کرچ نہیں آ سکنی ہے ایسے ظالم میں ویر دیکھے نے میں ماپیاں نو اے بھی کمانگا اپنیاں بیٹیاں نو بھی حصہ دیا کرو پر ماپیاں نو بیٹیاں نال بڑا ہی پیار ہویا کر دے ماپیاں نو تکلیف پہنچے بیٹی راتوں رات اپنے ماپیاں کل پہنچ جان دیئے میری ماں تے میرے باپ نو کی تکلیف پہنچی ہے جو بیٹی دے دل اندر درد ہے وہ کسے دے دل اندر درد نہیں دا تیرے کل بیٹے بھی نے تے بیٹیاں نے تو خود دیکھنا بیٹی دا ویسے ہی اللہ نے رحمت بنائی ہے انہاں نال پیار کریا کرنا جنہ پیار تیرے نال بیٹی کر دیئے انہاں پیار تیرے نال بیٹا بھی نہیں کردا تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے میری پیاری فاطمہ نو بلایا جائے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آ جاندیاں نے تے جگہ دے پیر تے رب دے حبیب علیہ السلام دن با دن بیمار ہوندے جاندے نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے اندر نے تے میرے آقا تے 2-3 دن رہ گئے نے آپ بیماری اندر زیادہ مبتلا ہو گئے نے تے جگہ دے فرشتے نو بھیجے ہے پر اللہ نے نالوں ایک ہے او تو تک تو آمینہ دے لال دے گھر اندر نہیں جانا جدو آمینہ دا لال تینو اجازت نہ دے دے جگہ دے پیر تے رب دے حبیب جناب محمد گج واج کے کہو صلی اللہ علیہ وسلم میرے آقا بڑے بیمار ہو گئے سیدہ فاطمہ دروازہ کھول دیا نے آندیا نے ابو جی باہر کوئی صحابی کوئی عرابی آیا ہے تو بیمار دائی کرن واسطے کس واسطے بیمار پرسی کرن واسطے
تے جبریل آندے نے سونے نبیا او کوئی عربی نہیں او کوئی صحابی نہیں او مالک الموت دا فرشتہ آیا ہے اللہ نے انہوں آرڈر دیتا ہے او دو تک تو آمینہ دے لال دے گھر اندر داخل نہیں ہونا جب تک میرا محمد تینوں اجازت نہ دے دے جگان دے پیر علیہ السلام فرماندے نے فاطمہ پیاری بیٹی فاطمہ اور دل دا ٹکڑا فاطمہ اے کڑا دروازہ کھٹکھٹا رہی ہے دروازے نو دکشت دے رہے ہے ایک کون ہے بیٹی پیاری دل دا ٹکڑا اے عربی نہیں بیٹیاں والے ہو بیٹی پیاری دل دا ٹکڑا اے عربی نہیں اے یتیم جو کردہ بالا آج کرن تو سنو آیا اے ماں پیو کولو بال آیانے تے لے جے زور لگا کے آج حسن حسین نواسے میٹھوں فاطمہ پیاریے آج حسن حسین نواسے میٹھوں جدا قرآن آیا آج عائشہ حفصہ زینب تائیں جو بیوہ کر دکھلا سی آج تینوں تے مینوں بیٹی پیاری فاطمہ آج تینوں مینوں وقت بٹھا جائے گا آج تینوں تے مینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا بات کو نندہ ہے قبراں تائیں بات کو نندہ ہے قبراں تائیں تے گھر شہر اجاڑے اے موت پہ اللہ سب نہ پھلائے اے موت پہ اللہ سب نہ پھلائے اج مینوں پھلاون آیا نہیں پیاری فاطمہ اج وہ آیا جیڑا نکے نکے بچے یتیم کر جاندہ ہے اج وہ آیا جیڑا باپیاں کو نکے نکے معصوم بچے کھو کے لے جاندہ ہے نی فاطمہ پیاری اج وہ آیا جیڑا حسن و حسین یتیم کر جائے گا اج وہ آیا کیڑا تینوں تے مینوں وقت بٹھا جائے گا اے کوئی عربی نہیں اے کوئی صحابی نہیں آیا اے کوئی تیمارداری کرن نہیں آیا مالک الموت دا فرشتہ آیا اے نبی آدم آئے وہ بھی چلے گئے نبی نوح آئے وہ بھی چلے گئے جننے نبی اللہ نے زمین تے بھیجے نے سارے چلے گئے آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے وہ بھی چلے گئے کیونکہ اللہ دا فیصلہ پر حق فیصلہ ہے آسمان تو آواز آندی ہے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور موت پر حق کے موت ہر انسان آ کے رہنی ہے پروانے ہو قرآن دے ہو اے انسان
انسان دنیا تے بڑا مان کردا ہے بڑا غرور کردا ہے جگاں دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صحابہ کیڑا 900 کروڑ میل تے سورج ایک میل تے آ جائے گا حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے تفسیر محمدی اندر لکھے ہے کیڑا 900 کروڑ میل تے سورج ایک میل تے آ جائے گا کیڑا 900 میل تے تینوں تے مینوں اینی گرمی دے رہے ہے تے میں انی تپش برداشت کر رہے ہیں ایک میل تے آ جائے گا تے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا اے پیاری عیش اللہ دے پیغمبر ماں جی عیشہ نو پیار نال عیش بھی کہہ لیندے سننا آپ فرماندے نے نہیں عیش پیاری ہے اے قیامت دا دن ہوئے گا پیراں تو انسان ننگے ہونگے سر تو بھی ننگے ہونگے حتیٰ کہ اپنے وجود تو بھی ننگے ہونگے ماں جی تڑپیاں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرمایا سونیاں کیا لوگ ایک دوسرے وال دیکھن دے نہیں مشکات دی حدیث ہے تے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا پیاری عائشہ اتھو تک نوبت ہی نہیں آئے ہر کسی نو اپنی اپنی پئی ہوئے گی پریشان ہوئے گا کئی پسینے اندر گوتے کھا رہے ہونگے کئیاں نو پسینہ گھٹنیاں تک کئیاں نو سر تک ہوئے گا ہر انسان پریشان ہوئے گا اتھے کوئی کسی وال نہیں دیکھے گا تے سارے لوگ رب نفسی نفسی پکار رہے ہونگے تے کہنگے آؤ نبی آدم وال چلیے تے نبی آدم علیہ السلام نو کہہ دیئے ساڑی شفارش کرن تے نبی آدم علیہ السلام کل جانگے تے نبی آدم علیہ السلام جواب دے دینگے نبی نوح علیہ السلام کل جانگے وہ بھی جواب دے دینگے نبی شعیب علیہ السلام کل جانگے وہ بھی جواب دے دینگے تے نبی عیسیٰ علیہ السلام کل آ جانگے تے سارے نبیاں دا ایک اعلان ہے آج کم آن تے آمینہ دے لال نے تو دے کم آنے آج تو دے کم آنے اللہ دی عدالت اندر شفارت چلنی ہے تے آمینہ دے لال دی چلنی ہے اس واسطے میں کیا کرنا توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری بسوڑی نو چھڑ دے پر ہاتھی نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرے سہارا نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کیوں جتے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے جتے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے یوسف تے یونس لک نثار اولے اتھے ہر نبی نے ایک ہوئی بول بولے بنا محمد دے چھڑکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا معاشر دے دن جدوں تو اپنے ستانا کوئی بھی ملنگ تیری نظری نہیں آنا دربان جنت کنڈی نہ لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا ادو تک جنت دا دروازہ نہیں کھلے گا جدو تک آمینہ دے لال اشارہ نہیں کرنگے ساری امت جگان دے پیر تے رب دے حبیب کل آ جائے گی آ کے کہے گی
اے سونے محمد صلی اللہ علیہ وسلم سادی شفارش کر دیو اللہ دے سامنے تے جگان دے پیر علیہ السلام نا اپنی امت نو دیکھ کے نا اللہ دے سامنے سجدہ ریز ہو جان گے، براق سواری تے بیٹھ جان گے، مقام محمود تے آکے او مقام محمود جڑا کسی اور نبی نو نہیں ملے جگان دے پیر علیہ السلام نا آکے اللہ نو اتھے سجدہ کرنگے، 8 دن تے 7 رات اللہ دے سامنے سجدہ پیرنگے، اللہ دے سامنے احتجامہ کرنگے، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو معاف کر کے جنت دے داخلے عطا کر دے، آسمان تو آواز آئے گی اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبیہ اپنا سر سجدے چو بٹھا لے، جس طرح تو کمیں گا میں آسمان والا اس طرح کرانگا، میں تیری امت نو معاف کر دے بلکہ معاف نہیں میں جنت دے داخلے علاج کر دیتے نے۔ جگان دے پیر علیہ السلام اس امت دی خاطر 8 دن تے 7 رات سجدہ کرنگے، اج تو اس پیغمبر دی خاطر کی کر رہے ہیں؟ او پیغمبر دے خاک کے بن رہنے، او پیغمبر دی بے حرمتی کر رہنے، اج تینوں اللہ نے زبان بھی دیتی ہے، ہاتھ بھی دیتے نے، اگر تو ہتھا نل نہیں کر سکنے اپنی زبان چوتا بول سکنے، اور پیغمبر دی بے حرمتی کر رہنے، اور میں بھی پیغام دینا چاہنا جب تک ساڑھے سینے اندر جانے منہ اندر زبانے اسی تن من دھن اپنا قربان کر دیاں گے، آمینہ دے لال دی حرمت رسول تے آج بھی نہیں آن دے، اسی آمینہ دے لال دی حرمت رسول تے آج بھی ہاتھ کھڑے کر کے کو اسی آمینہ دے لال دی حرمت رسول تے آج بھی ہاتھ دونوں بٹھا کے آج بھی نہیں آن دے آنگے۔ سنو کڑے کھاکے بنا رہنے جب تک ساڑھے منہ اندر زبانے جسم اندر جانے اسی پیغمبر دی حرمت واسطے کٹ مر جاوانگے، آسمان والے اپنے رب دی توحید واسطے پیغمبر دی ختم نبوت واسطے مر مٹ جاوانگے۔ کڑے پیغمبر دے خاکے بنا رہنے اللہ اگر انہاں تو ہدایت دینا چاہنے انہاں نو ہدایت دے دے، اگر انہاں دے حق اندر ہدایت نہیں دی انہاں نو ذلیل و رسوا کر دے، اس طرح ذلیل کر جس طرح تو اپنے کعبۃ اللہ دی حفاظت کر کے دکھائی سی۔ ابا بھیل آیا سی، ہاتھی لے کے آیا، او آیا ابرا کافر آیا، ابا انہیں کیا بیت اللہ نو ڈھا دیاں گا، تو کیا اندیاں حفاظتہ میں آسمان والا کرانگا، تو کیا علم تارا گئی مقا علی ربک بی اصحاب الفیل علم یجعل قیدہم فی تذلیل۔ اللہ جس طرح تو بیت اللہ دی حفاظت کیتی ہے اس طرح تو اپنے پیغمبر دی ہی حفاظت کرے گا۔ اور سنو دنیا دیو لوگو جب تک اسی زندہ رہاں گے پیغمبر دی ختم نبوت دا اعلان کرتے رہاں گے، کیونکہ اللہ نے کہا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی۔ میں آمینہ دلال نو آخری نبی بنا کے بھیجیا، کون کہہ رہے ہیں؟ اللہ کہہ رہے ہیں کہ آمینہ دلال تو بعد کوئی نبی نہیں آئے گا۔ فیس بک کھولو، جس طرح ہندو اللہ دے پیغمبر دی بے حرمتی کر رہے ہیں،
اسی انہوں نے بڑا پیار کرنے بڑی محبت کرنے دعا کر اللہ ساڈا آپس اندر اتفاق کر دے گے مسلمانوں آمین کہہ اللہ آپس اندر پیار کر دے ساڈا مسلمانوں اتفاق کر دے وے اسی آپس اندر ایک نہیں دے ایک دوسرے دے خلاف مخالفتاں کرنے اللہ فکر آخرت دی بھی تیاری نصیب فرما تے پیغمبر دی ختم نبوت دی بھی حفاظت کرن دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین